چٹے ڈین کو چور دا پتر ایک چاہ تے کہیں دے دانے آئے پیا چٹے ڈین کو میرے علاقے دی گال ہے متائیت والا کوئی ملازم کمرید ہوئے اور چٹے ڈین کو چور دا پتر ایک چاہ تے کہیں دے دانے آئے پیا بال یتیم ہن رو دے رہ گئے دیکھتے نین نمانے آئے پیا کیویں جیوں اتجار منیران ساکو ساڑے راکھے کھاندن کتے آگن پیر سنگھائے سے پیرا سیدھا تھانے آئے پیا اس وقت انبول کوئی جاگ دے ماران دے وچ کوئی موسیٰ جییں ڈٹھے کوہتور تو تے کوئی یوسف جے ویکن بازاران دے وچ تو ہی رازق تے رازیں تے کو پتہ ہے میں کیا آکھا جو این تے این ہوئے ہاں کہیں دے بالیں دے ڈھیٹ دی غذا پوری نہیں کہیں دا کتا چڑیا وتے کاران دے وچ اور تھیندا رہے گے اعلان ہر دور وچ ہر شہر وچ آفیسر کالونی بناؤ میں کو حکومت دی پالیسی بہت اچھی لگی ہے جو جیڑا ملا لاگن دے کروڑا روپے نے ان کو حکومت کروڑا دے حساب نال قرضہ دین دی لون دین دی اور جیڑا 5 بیگھے دا مالک کی حکومت ان کو زرعی آلات کھاد بیج قرضہ او دین دی جڑا 20 گریڈ دا افسر ہوئے حکومت کو آفیسر کالونی جی کو جے کوٹھا بنوا دینی انہیں جیتے گڈیاں بالیں دے خرچے ڈیزل پٹرول گیس بجلی ہر شے فری کر دینی ہے حکومت تے بڑی اعلیٰ سوچ ہے میں بہت اچھی لگی ہے جو جن دی کئی شہریوں کو کئی چانا جو زبردست بھائی کیا کہنا ہے واہ واہ بہرحال ساتھ چلاؤں سے دل کریں گے واہ جو ہندہ رہ کے اعلان ہر دور وچ ہر شہر وچ آفیسر کالونی بناؤ ہندہ رہ کے اعلان ہر دور وچ ہر شہر وچ آفیسر کالونی بناؤ 20 جیندہ گریڈ ہوئے پھروں لاتے ہوں دا گھر کالونی بناؤ تے جے بے روزگار ان کو کچھ نہ دیو ہے حکومت دا آرڈر کالونی بناؤ جیڑا بے روزگار ہے ان کو کچھ نہ دیو ہے حکومت دا آرڈر کالونی بناؤ بھوک دے تتے بھامے کوئی پھانسی چڑھے ونجے بے موت مر پر کالونی بناؤ بھوک دے تتے بھامے کوئی پھانسی چڑھے ونجے بے موت مر پر کالونی بناؤ کہیں دا ملا مربع منیران ڈٹھن لکھاں قرضے کروڑاں چھڑائی آندے کوئی اور کہیں دا موئے پتر کپنی دے پیسے نہ ہن دی دے بوٹھن دی کپنی بنائی آندے مختصر کرنے پہ ہوتی ایک چھوٹا جہاں شیخ سی دعا ہے میری 2002 دے وچ پہلی کتاب چھپی ہے ان دے پہلے صفحے دے پہلا شعر لکھا ہویا ہاں جو جڑاں آوی سر تے قضا راضی ہووی جڑاں آوی سر تے قضا راضی ہووی خدا راضی ہے مصطفیٰ راضی ہووی اللہ فرمائے میرے محبوب کو راضی رکھو میں بہوں دی رضا تے راضی اور میں ایک دعا لکھی ہے جو جڑاں آوی سر تے قضا راضی ہووی خدا راضی ہے مصطفیٰ راضی ہووی یہ جنت ہے کیا تو ہاتھ وسی شاعر دعا مانگ منیران جو ماں راضی ہووی